تو تندرست ہوسو، خوش باش ہوسو۔ اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، اک نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تے جناب، الحمدللہ ساڈے کول موسم بڑا ہی خوشگوار ہو چکا ہے۔ بارش ہوئی ہے، بڑی زیادہ بارش ہن ہو وی رہی ہے۔ تصور علی تسی ویکھدے پئے ہو، نہا رہیا ہے بارش وچ۔ بارش بہت زیادہ ہوئی ہے ساڈے کول تے موسم ٹھنڈا ہو گیا۔ موسم رات نوں ساری رات بجلی نہ ہون دی وجہ توں لوگ بڑے پریشان رہے اور موسم گرم رہیا، لیکن الحمدللہ ہن موسم اس ٹائم ٹھیک ٹھاک ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نے، مینوں سندے نے، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ آواز کس طریقے آ رہی ہے جناب؟ آواز دے بارے ضرور دس دینا، آواز کس طریقے آ رہی، تاکہ گل بات نوں اگے لے کے جایا جاوے۔ تصور علی بارش دے وچ نہا رہے آ جناب، کیمرہ ساڈے لئی لگا ہویا۔ تے جناب نوٹین ماشاءاللہ آکھدے پئے نے جناب، بے حد شکریہ تہاڈا۔ بارش بس رحمت کی ہو۔ بالکل جی، پنج چیزاں رحمت نے۔ تے تسی کیہڑی جگہ توں ہو ضرور لکھ کے بھیجنا اور اپنا نام وی لکھ کے بھیجنا تاکہ تہانوں اسی مخاطب کر سکیے۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا وے۔ آواز ٹھیک نہیں آ رہی۔ جی، آواز ٹھیک کیوں نہیں آ رہی جناب؟ آواز دے بارے مینوں ضرور تسی آگاہ کرو، آواز کیویں دی آ رہی ہے؟ آواز میں کوشش کردا کہ ٹھیک ہو جاوے۔ آواز کیوں نہیں ٹھیک آ رہی؟ مطلب شور آ رہیا ہے آواز دے وچ یا کی ہو رہیا ہے؟ تنویر ہوں فرام حیدرآباد۔ جناب، حیدرآباد دی سرزمین توں ساڈے نال تنویر بھائی نے۔ جی آیاں نوں، خوش آمد، تہانوں ویلکم آکھنے۔ آواز ٹھیک آ رہی ہن؟ آواز دے بارے ضرور دسنا۔ میں تھوڑا جیہا میک چینج کیتا وے، ہو سکدا ہے آواز ٹھیک ہو گئی ہووے۔ تے آواز دے بارے مینوں ضرور دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ اچھا، چار شیواں رحمت نے، اگر زیادہ ہو جاون تے جناب چارے ہی تنگ کردیاں نے۔ ایہہ جیہڑی بارش ہے، الحمدللہ رحمت ہے، زیادہ ہوون نال جناب لوگ اس توں پریشان ہو جاندے نے۔ ایہہ جیہڑی بیٹیاں ہوندیاں نے، بیٹیاں وی رحمت ہوندیاں نے، اگر زیادہ ہو جاون تے پھر بندے پریشان ہو جاندے نے۔ مہمان وی رحمت ہے، اور اگر مہمان زیادہ آ جاون تے پھر وی لوگ پریشان ہو جاندے نے۔ سانجھا پنجاب توں پریتم کمبوج، سردار پریتم کمبوج جی ہوری آئے نے، تہانوں اسی ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تصور علی نوں تسی ویکھ رہے ہو، تے بارش وی ہو رہی ہے، تصور علی نوں تسی ویکھ رہے ہو۔ ایہہ تسی باہر دا نظارہ ویکھو، ویکھو میرے پنڈ دا نظارہ۔ اک دن مینہ تے 8 دن گارا۔ بابا جی غلام علی، آواز آ رہی غلام علی؟ مینوں دسیں آواز دے بارے۔ ہماری انڈیا میں بارش ہو رہی ہے۔ جی تسی، پریتم کمبوج صاحب، جتنا تسی دور ہو نا، تہاڈے اسی بالکل نزدیک ہیں۔ بارش ساڈے کول ہو رہی تے یقیناً انڈیا چ وی ہو رہی ہے، کیونکہ تہاڈا تے ساڈا جیہڑا فاصلہ ہے انڈیا دا تے جیہڑی جگہ تے اسی، مطلب میں رہائش پذیر ہاں تے جیہڑی جگہ تے تسی رہائش پذیر ہو، اپنا فاصلہ 80 کلومیٹر دا ہے، اور 80 کلومیٹر تک تے بارش پھر ہونی چاہیدی ہے نا۔ جناب لو is life آکھدے پئے نے، السلام علیکم، آپ کہاں سے ہو؟ میں جی پنجاب، پاکستان، تحصیل و ضلع ساہیوال، اڈا یوسف والا، اس توں ہاں جناب۔ صحیح گل ہے جی۔ السلام علیکم جی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی حاجی صاحب تشریف لے آئے۔ کپڑے بدل لے تصور علی، کپڑے بدل لے، میں کیمرے دا منہ اپنی طرف کر لینا۔ جناب، بارش تہاڈے کول جتھے جتھے بارش ہو رہی ہے جناب، ضرور دس دینا کہ بارش ہو رہی ہے کہ نہیں ہو رہی۔ ساڈے کول تے الحمدللہ بارش ہو رہی ہے اور میں کوشش کردا۔ جناب لاہور، لاہور توں نے جناب لو is life, بے حد شکریہ۔ لاہور وچ بارش ہو رہی کہ نہیں؟ تصور علی، کیا حال ہے؟ تصور علی بالکل ٹھیک ہے، بارش نوں انجوائے کر رہیا ہے۔ بارش کافی ساری ہوئی ہے، میں تہانوں باہر دا نظارہ ذرا چیک کراواں۔ ایہہ ویکھو، بچیاں دی اوہ حرکتاں رہیاں نے جناب، بچے اسے طریقے حرکتاں کردے رہے نے۔ آواز ٹھیک آ رہی؟ یقیناً ٹھیک آ رہی ہووے گی۔ آواز دے بارے ضرور مینوں آگاہ کرو۔ میں میک نوں کسے پاسے سیٹل کر کے پھر تہاڈے نال میں مخاطب ہو جانا جناب، تے پھر اپنیاں گلاں باتاں ہونیاں نے رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں ہونی جناب۔ بے حد شکریہ جناب، ساڈے پیارے بھائی آئے نیں، ساڈے نال تشریف فرما ہوئے نیں بھائی محمد ثقلین صاحب سیالکوٹ دی سرزمین توں۔ سیالکوٹی بھائی محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ جناب وعلیکم السلام بھائی محمد ثقلین صاحب۔ اج پریتم کمبوج وی آئے نیں، سردار پریتم کمبوج، اوہناں نال وی دعا سلام کرو۔ جناب بے حد شکریہ۔ بارش ہو رہی اے ثقلین بھائی ساڈے کول سیالکوٹ، بارش ہو رہی کہ نہیں ہو رہی، ضرور دس دینا جناب۔ اچھا، فیصل قریشی آکھدے پئے نیں لاہور وچ بارش ہو رہی ہے جی۔ الحمدللہ جی، لاہور وچ بارش ہو رہی ہے۔ ساڈا سوہنا تے سنکھا لاہور اور پاکستان دی جان، ساڈا لاہور پاکستان۔ ہمارے یہاں بہت بادل بنے ہوئے۔ ثقلین بھائی، اللہ کریم تہاڈے کول وی رحمت دی بارش دیوے اور تسی سدا سلامت رہو۔ تہاڈا بے پناہ شکریہ۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ آپ براڈ تے آ رہے ہو، براڈ لائک کر دیو، لائک کرن نال کوئی نقصان نہیں ہونا۔ موسم بہت پیارا بنا ہوا ہے جی۔ جی، اندر دے موسم اللہ کرے ٹھیک رہن تے فیر موسم سارے پیارے ہی ہوندے نیں۔ جی پریتم جی، کہاں ہو، کیسے ہو؟ آپ کا چینل مونیٹائز ہے؟ جی، ایہہ چینل مونیٹائز نہیں، دوسرا چینل مونیٹائز ہے، ایہہ چینل مونیٹائز ہون والا ہے۔ لو is live آکھدے پئے نیں کہ تہاڈا چینل مونیٹائز ہے کہ نہیں۔ جناب، میرا ایہہ چینل مونیٹائز نہیں ہے، اس توں علاوہ اک چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہ مونیٹائز چینل ہے، اوہ اردو سپیکنگ ہے، ایہہ پنجابی، اس تے پنجابی وی لاگ ہوندے نیں، اور جیہڑا دوسرا چینل ہے اوہ اردو سپیکنگ ہے، اس تے اسی جناب اردو گلاں باتاں، مطلب اردو دے وچ انفارمیٹنگ چینل ہے۔ آکھدے پئے نیں گڈ مارننگ ثقلین جی، آکھدے پئے نیں پریتم کمبوج ہوری آکھدے پئے نیں لاہور لاہور ہے جی، لاہور لاہور ہے بڑا۔ ہاں، جس طرح داتا دیاں قدماں دا صدقہ شاناں والا شہر لاہور بن گیا ہے، اسے طرح جدوں دا مدینے والا آیا ہے، اساں مسکیناں دا وی ٹور بن گیا ہے۔ بالکل جی، لاہور لاہور ہے جناب، لاہور دیاں رونقاں ہی وکھرے نیں اور لاہور دے جیہڑے لاہوریے نیں، اوہناں دیاں جناب ٹوراں ہی وکھرے نیں۔ بے حد شکریہ تہاڈا۔ ثقلین بھائی، سیالکوٹ وی سیالکوٹ ہے، کیونکہ ساون شروع ہو گیا جی، بالکل ساون شروع ہو چکا ہے اور محرم الحرام وی شروع ہو چکا ہے تے ساون وی شروع ہو ہی گیا جناب۔ تہاڈا بے پناہ شکریہ۔ سبحان اللہ جی، بالکل، بالکل جی، میں اندر بیٹھا بیٹھک تے بجلی گئی ہوئی، ساڈے کول بجلی رات دی ہی گئی ہوئی ہے۔ میں وی بارش وچ نہا کے ویسے آیا واں تے آ کے تہاڈے سامنے جناب گل۔ اچھا جناب، موسم تو آج سوہنا، ہاں، موسم سہانا ہے جناب، موسم گلاں باتاں کرن والا، اس واسطے میں تہاڈے نال براڈ تے آ گیا۔ کہ تہاڈا چینل مونیٹائز ہے، مونیٹائز چینل ایہہ نہیں ہے، مونیٹائز ہون والے دا واچ ٹائم the مسئلہ ہے۔ باقی چینل مونیٹائز ہے خیال ٹی وی دے نام توں، اردو سپیکنگ ہے، جا کے ضرور ایہنوں وزٹ کر لینا۔ تہاڈا ایہہ ہوئے گا مونیٹائز۔ میں جناب سوہنے تے سنکھے صابن نال ہتھ دھو کے ایہدے پچھے لگا ہویا، کیونکہ ایہنوں میں گندے ہتھ نہیں لانے، ایہنوں میں مونیٹائز کرن تے کامیاب ہو جانا۔ اگر نہ وی ہووے مونیٹائز خدا نخواستہ، تے جناب مینوں تہاڈے ورگے پیارے تے سوہنے سنکھے دوست ملے نیں، اس واسطے جناب مینوں کوئی تکلیف نہیں ہے، مونیٹائز ہووے تے بھاویں نہ ہووے۔ اچھا جناب، آکھدے پئے نیں لو is live, آکھدے پئے نیں کہ بڑا مینڈی میں، بکرا منڈی میں جایا کرو۔ منڈی کے، اچھا جناب، بکرا منڈی دا مینوں مشورہ دے رہے۔ جناب، تسی میرے وی لاگ ویکھو جناب، کافی سارے وی لاگ نیں، تسی ضرور ویکھو۔ اور میرے کول نا، اس بندے نوں ہوندا ہے، ضرورت پیش آندی ہے جیہدے کول نا مواد گھٹ ہووے۔ میرے کول بولن the technique اور مواد میرے کول کافی سارا ہے۔ تسی چینل دے نال لگے رہو۔ انشاءاللہ تعالیٰ ایہدا اک واری جدوں ایہہ مونیٹائز ہو جاندا ہے، ایہدا واچ ٹائم پورا ہون، تھوڑا رہ گیا واچ ٹائم۔ مینوں 2 سال توں مسلسل لائیو آ رہیا، وچ کچھ دن شارٹ وی ہو جاندے نیں۔ خیال ٹی وی الحمدللہ مونیٹائز ہے تے اس اتے ورک میرا جاری و ساری ہے۔ اس تے وی اج ویڈیو اپلوڈ ہوئے گی، تسی ضرور ویکھ لینا اگر تسی اس چینل نوں وزٹ نہیں کیتا۔ لائیو is life تے تسی اوہنوں ضرور وزٹ کر لینا۔ کرو سو سے ویوز زیادہ آتے ہیں۔ جناب، ویوز تاں آنے نیں جدوں اسی اپنی نا فین فالوئنگ بنا لئی نا، ویوز بے شک لیٹ آون گے لیکن آن گے پکے، کیونکہ جس طریقے کہ حاجی صاحب ہوری، محمد فیاض عطاری صاحب ہوری اور جیہڑے نیں اپنا، اللہ کریم تہاڈا بھلا کرے، ثقلین بھائی نیں، پریتم کمبوج نیں، محترمہ صغریٰ بتول نیں، اس توں علاوہ شوکت بھٹی، عباس بھٹی، ایہہ لوک میرے نال نا ہمیشہ ساڈی براڈ تے آندے نیں۔ تے اس واسطے ہو سکدا ہے کہ جناب ویوز وی آون تے بکرا منڈی جاون دی ضرورت نہ وی پوے۔ ایہہ ادھر بھائی ادھر بھائی لگٹ گل ہے جی۔ پریتم کمبوج بھائی، اک برانڈ ہے جی۔ بالکل جی، تسی برانڈ ہو جناب، تسی سارے برانڈ ہو۔ جیہڑا وی سوشل میڈیا تے آؤندا ہے، برانڈ تے مڑ ہو ہی جاندا ہے۔ دو چار شعر آپاں نا پڑھیے، شعر سنو گے تے ان شاء اللہ تعالیٰ تہانوں سواد آ جائے گا۔ یس، یس۔ ثقلین بھائی، بے حد شکریہ۔ تہاڈے تصور دا کی حال چال ہے؟ تصور تہاڈا یقیناً ٹھیک ہونا ہے اور اللہ پاک تہاڈے کاروبار برکتاں پاوے تے تسی سدا سلامت رہو۔ اچھا جناب، آکھدے پئے نیں کہ میں دو چار شعر ابیات نیں میرے کول دو چار، تسی سنو گے تے ان شاء اللہ تعالیٰ تسی راضی ہو جاؤ گے۔ تے اصل طور تے اندر جتھے میں بیٹھا نا، اتھے بجلی کوئی نہیں تے لائٹ وی کوئی نہیں، جس دی وجہ نال تہانوں ہو سکدا تصویر وی مدھم آ رہی ہووے۔ میں ذرا باہر جاون دی کوشش کردا ہاں، کیونکہ بارش رک رہی ہے تے نمی نمی پھوار چل رہی ہے۔ تسی اک تاں موسم نوں انجوائے کرو گے، دوسری اسی باہر بیٹھ کے اپنی گل بات دا سلسلہ جاری و ساری رکھاں گے۔ جیہڑا خوف زدہ رکھدا ہے لوکاں نوں، اوہدے اندر خوف دا ڈیرا ہوندا ہے۔ اور ستا ہے اوہ مستی دے وچ، ستا ہے اوہ مستی تے مدہوشی وچ، خطرے بوہے نوں کھڑکائی جاندے نیں۔ ستا ہے اوہ مستی تے مدہوشی وچ، خطرے بوہے نوں کھڑکائی جاندے نیں۔ ہمیں تو تصور بالکل ٹھیک، تصویر بالکل ٹھیک آ رہی، تہانوں تصویر ٹھیک آ رہی جی۔ بے حد شکریہ تہاڈا، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی سدا سلامت رہو۔ اچھا، اپنے آپ نوں جھوٹ تے بولیا جاندا نہیں، تاہیوں اپنے آپ توں لکیا رہنا واں، تاہیوں اپنے آپ توں لکیا رہنا۔ اچھا جناب، جھوٹے دی گل بات آ گئی، جیہڑا نا جھوٹ بول کے کسے دا اعتبار نہیں خراب کرنا۔ سچ بول کے رشتہ بے شک خراب کر لو، جھوٹ بول کے اعتبار خراب نہیں کرنا۔ اعتبار بناون واسطے بڑی جدوجہد کرنی پیندی۔ ہمارا تصور ٹھیک ہے جی۔ بھائی محمد ثقلین صاحب، اللہ پاک تہاڈے تصور نوں ٹھیک رکھے، تہاڈے علی رضا نوں ٹھیک رکھے اور تہانوں ٹھیک رکھے اور تہاڈے پورے پریوار نوں، تہاڈے پورے خاندان نوں اللہ کریم ٹھیک رکھے اور پورے سیالکوٹ تے اپنا خاص فضل فرماوے، کیونکہ سیالکوٹ وچ ساڈے سوہنے تے سنکھے ویر محمد ثقلین رہندے نیں۔ اچھا جناب، جیہڑا صرف اپنا ہی، اچھا میں تہانوں گل بات کردا پیا، جھوٹ بول کے نا اعتبار خراب کرن توں بہتر ہے کہ سچ بول کے اوہدے نال رشتہ خراب کر لو۔ موسم اس طرح کا ہے کہ نیند بہت آ رہی ہے۔ ہائے ہائے، نہیں ستا کئیاں دناں توں میرا ویر لگدا ہے، کیونکہ گرمی بڑی ہے، نیند کی آنی گرمی دے وچ، گرمی بہت ہے۔ اس واسطے جناب اگر تسی سونا چاہو تے جناب سو سکدے ہو، سونا تہاڈا ضروری ہے۔ براڈاں تے فیر وی آ جانیاں نیں، براڈاں دی کیہڑی کوئی گل ہے، ایہہ تے روزانہ آ رہیاں نیں تے روزانہ جا رہیاں نیں۔ اچھا، جھوٹ تے سچ دی گل بات ہو رہی ہے۔ مینوں کافی سارے لوگ ملے نیں، اوہ اپنا اعتبار گوا بیٹھے نیں جناب جھوٹ بولن نال۔ بالکل جناب، انج نہیں کرنا، اعتبار خراب نہیں کرنا، جھوٹ بول کے اعتبار خراب نہیں کرنا، سچ بول کے اوہدے نال بے شک تسی رشتہ خراب کر لو۔ ایہہ پکیاں تے ٹھکیاں گلاں نیں اور انہاں گلاں دے اُتے عمل کرو گے تے ان شاء اللہ تعالیٰ تہانوں فائدہ ہوئے گا۔ اچھا جی، اگلا شعر سن کے تے اوہدا آپاں تھوڑا جیہا کراں گے۔ مینوں آواز دا فکر لگا رہندا پیا، آواز اللہ کرے تہاڈے تک ٹھیک آ رہی ہووے۔ جناب، اپنے آپ نوں جھوٹ تے بولیا جاندا نہیں، تاہیوں اپنے آپ توں لکیا رہنا واں۔ اور بھائی محمد ثقلین صاحب، شکریہ۔ شعر ویکھیا کیڈا خوبصورت ہے، آواز بالکل ٹھیک آ رہی ہے ماشاءاللہ جی۔ بے حد شکریہ تہاڈا بھائی محمد فیاض عطاری صاحب، تسی مینوں اپنا اپڈیٹ کر رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جیہڑا صرف اپنا ہی فائدہ سوچدا ہے۔ انجینئر تنویر اصغر، انجینئر تنویر اصغر صاحب آئے نیں جناب، بے حد شکریہ تہاڈا۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال چال ہے انجینئر تنویر اصغر صاحب؟ تسی ٹھیک ہو؟ امید ہے کہ تسی خیریت نال ہوسو۔ جھوٹ آکھاں تے کجھ بچدا ہے، سچ آکھاں تے کجھ نہیں بچدا۔ نہ کجھ بچے جناب، سچ جیہڑا ہے نا، جھوٹ نوں، سچ نوں تسی کھوہ وچ وی سٹ دیو، سچ سچ ہے۔ آخر سچ دی جت ہے۔ جھوٹ ایویں لوکاں دی گلاں نیں، بس جھوٹ آکھاں تے کجھ بچدا ہے۔ ایہہ ایویں گلاں دی گلاں نیں جناب، سچ آکھن نال سارا کجھ بچدا ہے۔ کیسے ہیں آپ محمد علی بھائی؟ ٹھیک ہیں؟ یار میرے تو سر میں آج بہت درد ہے۔ اللہ کریم تہاڈے درد، جیہڑا سر دا درد ہے، اللہ پاک ایہنوں ٹھیک کرے۔ سر دا درد کیوں ہے؟ ٹینشن دی وجہ توں ہے، پریشانی دی وجہ توں ہے، کوئی خوف ہے، کوئی ڈپریشن ہے یا کہ کوئی قبض وغیرہ ہے۔ پہلے ہن ایہدا تسی اوہ پتہ کرو کہ سر نوں درد آخرکار ہے کیوں۔ ہن تاں ہر بندہ سر پکڑی پھردا ہے۔ کئیاں نوں جناب بجلی دے بل بڑے آئے نیں، سر نوں درد ہو گئی ہے۔ کئی جناب اپنے گھر توں بڑے پریشان نیں، سر وچ درد لے کے لگے پھردے نیں، کیونکہ دماغ نال ہی سارے کم چلدے نیں، دماغ نال ہی سوچنا ہوندا ہے، اور جدوں سوچاں فیر ودھدیاں نیں، فیر سر دی درداں ہو جاندیاں نیں۔ میری دعا ہے کہ اللہ پاک تہاڈے سر دی درد دور فرماوے۔ بھائی محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، آواز بالکل ٹھیک آ رہی۔ بے حد شکریہ جناب تہاڈا، بے پناہ شکریہ بھائی ثقلین صاحب۔ آج فور ساگر چلی، پانی پی لو، پی لو، پانی پی لو۔ سمجھ نہیں آئی مینوں تہاڈا۔ آج جو فیر، اچھا، سر درد دی پاروں، اوہ تہانوں علاج دسدے پئے نیں سر درد دی پاروں بھئی پانی پی لو۔ اچھا جناب، سچی گل اے۔ اچھا، مینوں اگلا شعر وکھیا اے کہ اپنا جیہڑا صرف اپنا ای فائدہ سوچدا اے، سجن چھڈ جاندے نیں اس بے فائدے نوں۔ جیہڑا اپنا فائدہ ای صرف سوچدا اے، سجن چھڈ جاندے نیں اس بے فائدے نوں۔ آج کل جھوٹ پر زیادہ یقین ہے، سچ پر کم یقین ہوتا ہے۔ ایہہ ثقلین صاحب، گل تہاڈی ٹھیک اے، لیکن اک گل میری یاد رکھنا، جدوں وی جت ہوئی اے نا، ہمیشہ سچ دی ہوئی اے۔ جدوں وی جت ہوئی اے نا، ہمیشہ جناب حق دی ہوئی اے۔ سچ بول کے تسی، میں تہانوں آکھدا پیاں کہ اگلے بندے نوں وقتی طور برا لگے گا تہاڈا سچ، لیکن بعد دے وچ اوہدے کولوں تسی ویکھو گے کتنا فائدہ حاصل ہوندا اے، تہانوں کتنا فائدہ حاصل ہوندا اے۔ آج کل جھوٹ پر زیادہ یقین ہے، سچ پر کم لوگ یقین کرتے۔ گل تہاڈی کچھ ٹھیک اے، لیکن اگر سارے، اک بندہ راہ چ کنڈے رکھدا اے، اوہدے مقابلے وچ دوسرا وی لیا کے کنڈے ای رکھے، تے فیر تہانوں رستیاں دے اُتے کنڈے ای نظر آون گے، فیر صاف ستھرا رستہ نہیں نظر آوے گا۔ اس واسطے جناب، تسی کوئی رستے چ کنڈے رکھدا اے، کوئی تہانوں جھوٹ بولدا اے، تے سچ دے نال اوہدا مقابلہ کرو۔ سچ سچ ہے، جھوٹ جھوٹ ہے۔ ایک جھوٹ کو چھپانے کے لیے 100 جھوٹ بولنا پڑتا ہے۔ بالکل جی بھائی صاحب، بالکل جی، اک جھوٹ نوں چھپاون واسطے 100 جھوٹ ای بولنا پوندا اے۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے، تسی سچی تے کھری گل کیتی۔ اچھا، جیہڑا صرف اپنا ای فائدہ سوچدا اے، چھڈ جاندے نیں اس بے فائدے نوں۔ آواز اوہ ایہہ جیہڑی اے نا، ایہہ لوپی، ایہنوں وی چارج کرنا ہوندا تے اوہ چارج نہ ہون دی وجہ توں فیر آواز بند ای ہونی اے۔ تے کوئی گل نہیں جناب، آواز تہانوں ہن آ گئی ہونی، اور پہلے دی طرح تاں نہیں آئی ہونی، لیکن کچھ نہ کچھ آ گئی ہونی آواز۔ نہیں آ رہی۔ پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا، تسی سانوں جناب اب آواز آ گئی، بے حد شکریہ جناب۔ مجھے آواز ٹھیک لگ رہی ہے۔ اچھا جناب، تہانوں آواز ٹھیک لگ رہی، بے حد شکریہ تہاڈا۔ اور سستا وکنوں اوہنے ایتھے بچنا اے۔ پہلے والی آواز بہت کمال آ رہی تھی۔ جی، پہلے والی آواز جیہڑی آہی، اوہ آہی میک توں آہی۔ تے جیہڑی اوہ میک دا اوہ چارج تھوڑا ختم ہون دی وجہ توں ہن والی آواز جیہڑی ایہہ سدھی ڈائریکٹ موبائل دے سپیکر توں، اس واسطے آواز شاید تہانوں صحیح نہ آ رہی ہووے۔ جیہڑا، اچھا، اپنے ایمان کو قائم رکھنے کے لیے سچ بولنا چاہیے۔ بالکل جناب ثقلین بھائی، میں تہانوں اک گل کر دیواں، اس گل تے تسی غور کر لینا۔ جتنے کہ مہان لوگ ہوئے نیں دنیا تے، اوہ سچ بولن والے ہوئے نیں۔ جیہڑا جھوٹ ہے نا، سب توں پہلے جھوٹ بولن والے دا نقصان کردا ہے۔ جیہڑا سچ ہے نا، ایہہ سب توں پہلے اگلے بندے دا فائدہ کردا ہے۔ جناب، سچ بولنا تے سچ سننا۔ آواز بند ہو گئی ہے۔ لو جی، ہن اس آواز والا بڑا رولا رمنا ہے۔ آواز آ رہی ہے کہ بند ہو گئی ہے جناب؟ ایہہ تسی ہن کنفرم کر لو۔ میں تے میک اتار دتا جناب۔ سچ بولن والا جیہڑا بندہ ہے نا جناب، بائے بائے جی، ایہہ میرے لائیو کا ٹائم ہو گیا ہے۔ بالکل جی، بے حد شکریہ تہاڈا۔ تسی جناب ساڈی براڈ تے، بہت چنگا لگا۔ ہمیں تو آواز بالکل ٹھیک آ رہی، آواز آ رہی بالکل جناب۔ سستا وکنوں ایتھے اوہنے بچنا، سستا وکنوں ایتھے اوہنے بچنا اے، جیہڑا اپنی قیمت آپے لاوے گا۔ سستا وکنوں اوہنے ایتھے بچنا اے، جیہڑا اپنی قیمت آپے لاوے گا۔ جناب، سچ تے جھوٹ دی وی گل بات ہو رہی اے۔ تہاڈے کولوں جیہڑے بندے جھوٹ بولدے، بے شک نمازی ہو۔ آکھدے نیں جھوٹ جیہڑا اے ساریاں برائیاں دی جڑ اے۔ ہن جتنی مرضی عبادت کر لئی، اگر ایہدے وچ جھوٹ دی آمیزش رہی تے جناب اوہ تہاڈی جیہڑی عبادت اے اوہ ناقص تصور کیتی جانی۔ اس واسطے جیہڑا جھوٹ ہے نا، جھوٹ کولوں پرہیز کرنا، ایہہ جناب خود وی سکھنا اے اور اپنے بچیاں نوں سکھانا اے بھئی جھوٹ توں تسی ڈھیر ڈھیر نفرت کرنی اے۔ جھوٹے کولوں نہیں کرنی، جھوٹ کولوں کرنی۔ جھوٹ پر رشتہ کھا جاتا ہے۔ جھوٹ رشتہ صرف نہیں کھا جاندا، جھوٹ انسان دی شخصیت نوں اس طریقے ڈاؤن کر دیندا جس طریقے اگ لکڑی نوں کولا کر دیندی اے۔ انسانی شخصیت جیہڑی اے، ایہہ جھوٹ دی بھینٹ چڑھی ہوئی، پوری زندگی دی شخصیت قائم نہیں ہو سکدی۔ جی، جی۔ جی، جی۔ تے بارش ہو رہی اے، بارش دا موسم جناب اسی تاں انجوائے کر لیا وے۔ اور جیہڑی جگہ تے میں بیٹھا، ایتھے گرمی لگ رہی اے، باہر نہیں گرمی، باہر تے بارش اے نا۔ تے باقی جھوٹ تے سچ نوں، سستا وکنوں اوہنے ایتھے بچنا اے، جیہڑا اپنی قیمت آپے لاوے گا۔ آپے لوکاں دے ہتھیں جناب سستے نہ بنو، اپنی قیمت، اپنی قدر پہچانو۔ کدی زندگی دے وچ ایک جھوٹ کو جھوٹ بولنا پڑتا ہے 100 جھوٹ چھپانے کے لیے۔ جناب، اک جھوٹ چھپاون واسطے 100 جھوٹ بولنا پیندا اے، اس سے بہتر ہے کہ سچ ہی بول دیا جائے۔ بالکل جناب، سچ بولنا جیہڑا اے نا، ایہہ سکھو۔ سچ بڑی شے اے۔ سچ ورگی کوئی، میں تہانوں دسدا پیا بھئی سچ وقتی طور پر نہ وی فائدہ دے سکیا تے ہمیشہ واسطے فائدہ دیوے گا۔ ہمارے پاس پانی ہی نہیں ہے، موٹر جل گئی ہے۔ انجینئر تنویر بھٹی صاحب، پانی جیہڑا اے نا جی، کوئی نہ کوئی تے وسائل ہونے نیں پانی دے۔ اللہ پاک تہاڈے پانی، ویکھو نا، ساڈا جیہڑا علاقہ اے نا، میں اپنی گل کردا، ساہیوال ہو گیا، اوکاڑہ ہو گیا، چیچہ وطنی، ایہہ جیہڑے علاقے نیں، پاک پتن شریف ہو گیا، نور شاہ ہو گیا، جیہڑے ایہہ علاقے نیں بڑے زرخیز نیں۔ ایتھے ہر چیز اوریجنل تہانوں لبھ جاندی، حتیٰ کہ محبتاں وی اوریجنل۔ اور ایتھے تہانوں جناب، بندے جیہڑے نیں گل بات والے لبھن گے۔ پانی دی تاثیر اے۔ ساڈے کول الحمدللہ ہر چیز اے، پانی ہے۔ اور تسی وی ایتھے رہ کے گئے ہو، تہانوں پتہ ہی اے انجینئر صاحب، تسی پاک پتن شریف رہندے رہے ہو، تہانوں پتہ اے کہ پانی اس دی کی تاثیر اے، کتنیاں وفاواں والا پانی اے۔ اور پانی دے نال بڑا گہرا تعلق ہوندا اے وفا دا۔ بالکل درست کہا آپ نے حاجی صاحب، بے حد شکریہ۔ پانی دا تعلق انساناں دے نال بڑا گہرا تعلق اے۔ حج وی کیتی جاندے ہو جناب، شعر مینوں بھیجیا اے اپنا بھائی محمد ثقلین سیالکوٹی نے، میں شامل کردا چلاں کہ حج وی کیتی جاندے ہو اور چھری نہ پھیردے نفساں اُتے، دنبے کیتی جاندے ہو۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ انجینئر تنویر بھٹی صاحب آکھدے پئے نیں، آج میں حیدرآباد سندھ ہوں۔ اچھا، تسی جناب حیدرآباد سندھ ہو، سندھ دا وی علاقہ زرخیز ہے کچھ۔ جھوٹ رزق کو کھا جاتا ہے، جھوٹ رزق نوں کھا جاندا اے، گھر چ پئی ہوئی مڈی نوں زنگال لا دیندا۔ انجینئر تنویر بھٹی آکھدے پئے نیں کہ سندھ میں پانی کی بہت قلت ہے۔ ہاں جی، ہاں جی، سندھ چ بڑی پانی دی قلت ہے، آکھدے پئے نیں جناب، بے شک۔ تے آؤ نا فیر ساہیوال آؤ، ساہیوال دے لوک تہانوں اڈیک رہے نیں جناب۔ پانی وی ایتھے نیں، محبتاں خالص، پانی خالص، کھانے خالص۔ اگر پاکستان دے وچ اگر تسی ویکھنے نیں تے ساہیوال دا رخ کرو، ساڈا سوہنا تے سنکھا ساہیوال۔ باقی آکھدے نیں جتھے بندہ رہندا اے نا، اوہ جگہ یا تاں اوتھے رہوے ہی نہ۔ اک بندے دے نال میں رہ رہیا، تہاڈے نال میں رہ رہیا، یا میں تہاڈے نال رہواں نہ، یا میں تہانوں برا نہ آکھاں، کیونکہ ایہدا مطلب ایہہ فیر میں بریاں نال رہ رہیا۔ ہاں جی، انہاں نال رہ وی رہے ہاں، انہاں نوں برا وی کہہ رہے ہاں، تے مڑ ایہدا مطلب تسی بریاں نال رہ رہے ہو۔ اک کھانا اسی کھا رہے ہاں، اوہنوں اسی صحیح وی نہیں آکھ رہے، ایہدا مطلب اسی صحیح نہیں کھا رہے۔ اس واسطے جناب اللہ دا شکر ادا کرو جی۔ سنکھا ساہیوال، سنکھا ساہیوال جناب، ہائے میرا سوہنا تے سنکھا ساہیوال۔ بالکل جی، سوہنا تے سنکھا ساہیوال۔ ساہیوال دی جناب کھانے، ساہیوال دی چھاں، ساہیوال دی گاں تے ساہیوال دی ماں۔ ایہہ تنے ہی جناب اللہ پاک نے انہاں دے تے بڑی رحمت کیتی۔ مڑ سنو، ساہیوال دی چھاں، ساہیوال دی ماں تے ساہیوال دی گاں۔ جناب، کمال ہے۔ وجہ پانی دی تاثیر ہے۔ پانی دی تاثیراں ہوندیاں نیں جناب۔ اوہ مینوں اک دوست ملیا، میں آکھیا، کتھوں آیا یار، بڑا کمزور ہویا ہویا؟ آہندا، یار، اوتھوں دا پانی نہیں صحیح آ۔ اوہنے ایہہ نہیں آکھیا اوتھوں دا کھانا نہیں صحیح آ۔ اوہ میں کہیا، پانی نال تے تیرے کمزور ہون دا کی تعلق ہے؟ کھاون نال بندہ موٹا ہوندا؟ نہیں یار، پانی نال ہوندا۔ جتنا تسی کھاندے ہو نا، جیہڑا تسی پانی پیندے ہو، اس پانی نے اس کھانے دے وچ جز کڈھنا ہوندا ہے، اور اوہ جز کڈھ کے بندے واسطے فائدہ مند اوہ پانی بنیندا ہے اس غذا نوں۔ تے پانی ہی نہ صحیح ہووے تے جناب غذا دا حقیقی لطف اندوز نہیں ہویا جا سکدا۔ الحمدللہ میں ساہیوالی ہاں، مینوں ساہیوال دی جیہڑی رہائش ہے، ایتھے پنڈ دا اک رہائشی ہاں۔ مینوں ایہہ جناب بڑا ناز ہے، یا اللہ توں مینوں سوہنی تے سنکھی دھرتی عطا کیتی۔ پاکستان دی ساری دھرتی سنکھی ہے، سوہنی ہے، کئیاں جگہ تے پانی نہیں ہے۔ اگر انہاں جگہ تے پانی نہیں ہے تے انہاں سجن چھڈ جاندے نیں اس بے فیضے نوں۔ کدی جناب لوکاں نوں، ہاں، لوکاں واسطے جی کے ویکھیا جے، تہانوں حقیقی خوشی لینی ہووے نا، تے لوکاں دے فائدے کرنے شروع کر دیو۔ تہانوں حقیقی خوشی نہ نصیب ہووے۔ میں براڈ تے روز ہی آمنا، میں ہن کوئی لکا چھپا ہویا تے نہیں ہاں۔ خیال ٹی وی اپنا چینل اے، پنجابی وسیب تسی مینوں اتھے آ کے گلہ کر لینا۔ لوکاں دا فائدہ کرن والا بندہ ہمیشہ سلامت خوش رہندا اے۔ لیکن اتھے تاں عجیب گلاں چلیاں کہ سکا بھائی بھائی دے نال دھوکا کیتی جا رہیا اے۔ حتیٰ کہ ہن اوہ ماواں دی جیہڑے، حالانکہ آہندے نا، ماں دا رشتہ بڑا ہی پاکیزہ رشتہ آکھدے نیں، ایویں نا؟ لیکن ہن کچھ ماواں ایسیاں نیں جنہاں نال اپنی اولاد دے نال رشتے جنہاں دے سچے نہیں رہے۔ میرے سامنے کئی واقعے گزرے نیں، اگر میں واقعہ سناواں، تہاڈے دل خون دے آنسو ہو گئے۔ ایہہ کس طریقے دی ماں اے، ایہہ کس طریقے دا باپ اے، کس طریقے دا بھائی اے، کس طریقے دی بھین اے، جیہڑے اپنیاں نوں کٹن واسطے، اپنیاں دے خون خشک کرن واسطے، خون سکاون واسطے جناب کوشاں نیں۔ انج نہیں ہونا چاہیدا۔ یا اللہ، ساڈے رشتیاں دے وچ پاکیزگی لیا، ساڈے رشتیاں دے وچ اوہ احساس لیا، ساڈے رشتیاں دے وچ اوہ تمنا لیا جیہدے اسی طلبگار ہاں جناب۔ ہاں جی۔ ایلفی دے دیو جی، ہے تاں مہربانی تہاڈی۔ اچھا، ایہہ رشتیاں دے وچ جناب جیہڑا ہے نا، جھوٹ ہے۔ ہاں جی، ایہہ نہیں۔ بالکل جی، درست کہا آپ نے جی، بالکل جی، حاجی صاحب تہاڈا بہت شکریہ۔ اچھا جناب، بختاں والے، بختاں والے اج ہی اپنی محنت نال، بختاں والے اج ہی اپنی محنت نال آون والے کل سجا کے رکھدے نیں۔ بختاں والے اج ہی اپنی محنت نال آون والی کل سجا کے رکھدے نیں۔ بالکل جناب، تسی چاہندے پئے ہو نا کہ تہاڈے آون والی نسل سنور جاوے۔ میں بڑا حیران ہویا، اک میں سوشل میڈیا تے ویکھ رہیا سوں کہ جنہاں نوں برا بھلا آکھن دا مطلب حق وی بندا ہے، انہاں دے خلاف کوئی بندہ نہیں بولدا۔ اور جیہڑے سچے تے سچے تے سنکھے بندے نیں، پچھلے دناں چ اک ویڈیو وائرل ہوئی ہے، تسی شاید ویکھیا ہوسی، وقار بھنڈر دی۔ اوہنوں کتے نا شیخوپور دے وچ اوہنوں، مطلب اوہدے نال لڑائی جھگڑا کوئی کیتا گیا شیخوپور دی سرزمین تے منڈی دے وچ۔ ہن شیخوپورہ بڑا اچھا شہر ہے، ہر بندہ اتھوں دا اس طریقے دا بندہ نہیں ہے۔ وچوں کوئی چند عناصر جنہاں نے ایہہ جناب کیتا ہے معاملہ، اور پورا شیخوپورہ جناب پُنیا گیا، پورے شیخوپورے دی جناب، یا مطلب ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہے نا، اس واسطے کوشش کیتی کرو کہ جناب اپنا ٹھنڈا رکھنا اور اپنے علاقے نوں نہ پُنانا، اپنے علاقے دے اُتے حرف نہ آون دینا۔ تسی واحد انسان ہو جیہڑا تسی اپنے علاقے دی پہچان ہو۔ اگر باہر کوئی وی تسی کرو گے، اگر ثقلین بھائی، خدا نہ خواستہ، ثقلین بھائی تے سمجھدار تے سیانے بندے نیں، ہو جاندی، انسان جو ہے، غلطی ہو جاندی۔ اگر غلطی ہوئے گی نا، تے کی آکھیا جائے گا؟ سیالکوٹ دا بندہ سی، یعنی کہ پورے سیالکوٹ دا نام لیا جائے گا۔ اگر میرے کول غلطی ہو جاندی تے ایہہ نہیں آکھیا جائے گا کہ فلاں بندہ، آکھیا جائے گا بندہ ساہیوال دا سی۔ آج موسم ٹھنڈا ہے، ہوا اور آپ کا چہرہ بھی خوشحال ہے۔ جناب، بے حد شکریہ جناب۔ ایہہ دل دا موسم چنگا ہووے تے چہرے خوشحال ہو ہی جاندے نیں۔ باقی دل دا جیہڑا موسم ہے نا، ایہہ انہاں موسماں دا محتاج نہیں ہے۔ ویسے انسان ویکھ نا کتنا سارا ناشکرا ہے۔ ہر سردی دے وچ میں لوکاں کول پچھیا، سردی چنگی کہ گرمی چنگی؟ اوہ آکھدے نیں گرمی چنگی، کیونکہ سردی توں لگ رہی ہوندی۔ ہن میں گرمی چ لوکاں کول پچھنا، آہندے نیں، یار سردی ہی چنگی، چلو بندہ ولٹی ولٹو کے بیٹھا تاں رہندا ہے۔ میں آکھیا بھئی بندہ ناشکرا ہے، ایہہ نہیں کچھ۔ حالانکہ سردی اپنی جگہ تے چنگی، گرمی اپنی جگہ تے چنگی۔ گرمی نہ ہووے تے لوک تاں جناب پریشان ہو جاون۔ گرمی دے نال کچھ لوکاں دا فائدہ ہوندا ہے۔ اللہ، کوئی چیز نکمی نہیں زمانے میں، کوئی برا نہیں قدرت کے کارخانے۔ اللہ نے کوئی ایسی شے بنائی نہیں دنیا تے جیہڑی انسان دے فائدے واسطے نہ ہووے۔ ہر چیز انسان دے فائدے واسطے۔ تے لیکن انسان نوں اللہ نے اپنے واسطے بنایا تے باقی ہر چیز اللہ نے انسان واسطے بنائی۔ اس واسطے میں چاہنا کہ جناب انسان نوں اللہ نے اپنے واسطے بنایا تے فیر اللہ دا ہو کے رہے۔ بہت سارے ایسے لوگ ہیں جو بھائیوں کا حق بھی کھا جاتے ہیں۔ بالکل درست کہا آپ نے حاجی صاحب، بے حد شکریہ۔ ثقلین بھائی، بھائیاں دا حق کھاون والا بندہ، میری اک گل یاد رکھ لینا، جنہاں جنہاں بھائیاں دا حق کھادا ہے جناب، انہاں نوں ہے ہن زیادہ تر ایویں ہو رہیا، لیکن انہاں نوں آکھدے نیں نا بھئی پنج بھیناں تے ہک صلہ رحم بھرا، بھرا دا حق نہیں کھانا چاہیدا۔ بالکل تسی ویکھو، اللہ نے علیحدہ علیحدہ بھائیاں واسطے ایہہ نظام بنایا۔ جدوں پیدا ہوندا نا بچہ، ادوں اللہ نے دو دو دمان دتے نیں کہ اک اک بچے واسطے، دوسرا دوسرے واسطے۔ اسی جدوں حداں نوں تجاوز کراں گے نا۔ اچھا، مینوں یار بڑی گل اک یاد آئی کھلوتی، شاید ایہہ کرنی وی ہے کہ نہیں، لیکن کرنی چاہیدی۔ ماں کتنا پیار کردی بچے نال۔ تسی آکھدے ہو، میں آکھدا، دنیا دے وچ واحد رشتہ ماں ہے کہ جیہڑے بچے نال بڑا پیار کردی۔ بچہ جتنا وی غلطی کر لوے، ماں اوہنوں لڑے گی، ڈانٹے گی، مارے گی، لیکن ایہہ نہیں کرے گی کہ ایہہ مصیبت وچ آ جاوے۔ اسے طریقے اک ماں اگر بچے نوں تکلیف وچ نہیں ویکھ سکدی، تے جیہڑا 70 ماواں جتنا پیار لئی بیٹھا ہے، اوہ بندے نوں اپنی تکلیف وچ بندے نوں ویکھ سکدا ہے؟ نہیں نا ویکھ سکدا۔ اس واسطے اوہ 70 ماواں جتنا پیار کردا اے۔ انسان دے اپنے ہی اعمال نیں، اوہ جیہڑے اوہدے وبالِ جان بندے نیں۔ اور اللہ کریم تے کسے تے ظلم نہیں نا کردا۔ اللہ ظالم ہے ہی نہیں۔ اللہ تے اک رحیم ہے، کریم ہے۔ جیہڑا قہر آکھدے نیں نا، قہار، جبار، قہار دا مطلب ہے ٹٹی ہوئی ہڈی نوں جوڑن والا۔ قہار دا مطلب ایہہ نہیں ہے بھئی قہر پے جاوے، کیونکہ ہر الفاظ دے معنی الگ نیں۔ یا قہار، ہڈی جوڑن والا۔ ہاں جی، اللہ کسے دے اُتے ظلم نہیں کردا، بندہ خود ہی اپنے اُتے ظلم کردا جناب۔ تے فیر اوہ ظلم کر کے چنگا کم ہو جاوے تے بندہ آکھدا میں کیتا ہے، کوئی برا کم ہو جاوے تے شیطان دا تاں مڑ کھاتہ کتے گیا ہی نہیں، شیطان دے کھاتے پا چھڈدے نیں۔ بہرکیف، بختاں والے اج ہی اپنی محنت نال آون والی کل سجا کے رکھدے نیں۔ اج آون والی کل نوں اج سجاؤ گے تے جناب سج جانی ہے۔ وقتی طور جناب ایہہ گل بات نہیں جے بننی۔ ایہہ بختاں والے جیہڑے لوک نیں، اوہ اپنی آون والی کل نوں سجیندے کیویں نیں؟ اپنی اولاد نوں اچھے سنسکار تے اچھی تربیت کردے نیں تے آون والی جیہڑی کل اوہناں دی سنور جاندی ہے۔ اور ہاں، اک ہور گل کردا چلاں، بعض اوقات بچیاں دے اُتے نا لعن طعن ماں باپ کر رہیا ہوندا ہے تے بچیاں نوں چاہیدا صبر کرنا۔ اگر کر وی رہے نیں تے تہانوں سمجھاون پروں کر رہے نیں، لیکن مسلسل بچیاں نوں ٹارچر دینا یا اوہناں نوں اس اذیت چ مبتلا کر دینا بھئی تیرے واسطے میں بڑا کچھ کیتا۔ بھئی توں کیتا ہے تے کر، توں باپ ہے، تیرے باپ نے وی تے تیرے واسطے کچھ نہ کچھ کیتا ہے نا، میرے باپ نے وی تے میرے واسطے کچھ نہ کچھ کیتا ہے نا۔ اگر تیرے واسطے کیتا تے کوئی احسان نہیں کر رہیا، ایہہ تاں توں اوہ بدلہ چکا رہیا جیہڑا تیرے باپ نے تیرے واسطے کیتا۔ ہن توں اپنی اولاد واسطے کر رہیا تے بدلہ چکا رہیا۔ اگر جے توں ماں باپ نال وفا نہیں کیتی تاں اج بچے بے وفا ہو گئے نیں، دکھ کرن دی کوئی ضرورت نہیں، توں وی تاں کسے نال بے وفائی کیتی ہے نا۔ لوگوں نے قہار کا مطلب قہر والا معنی کہتے ہیں۔ نہیں، قہر والا نہیں جی، ہڈی جوڑن والا، یا قہار ہڈی جوڑن والے نوں آکھدے نیں۔ ایہہ قہر دا مطلب قہار نہیں ہے۔ اللہ 70 ماواں جتنا پیار کردا، سارا کھاتہ اللہ دے ذمے نہ لاؤ۔ اللہ تے انسان واسطے ہر چیز بنائی انسان واسطے، اور انسان نوں اپنے واسطے بنایا سو، اور انسان اتنی پیاری مخلوق اللہ نے بنائی ہے۔ اللہ نے قرآن حکیم دے وچ اللہ نے فرمایا ہے کہ سب توں زیادہ حسین، سب توں زیادہ انسان ہے۔ کسے ہور چیز دا نام کیوں نہیں لیا، انسان دا نام کیوں لیا؟ جناب، اج ساڈے نال تشریف فرما ہوئے نیں فیصل آباد دی سرزمین توں محترم المقام عزت مآب ڈاکٹر محمد شفیق صاحب۔ جی ڈاکٹر صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ گڈ مارننگ آکھدے پئے نیں، گڈ مارننگ ڈیئر بردر۔ وعلیکم السلام، گڈ مارننگ ہو گیا ڈاکٹر صاحب تہاڈا، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ٹوں ٹوں کی آواز کہاں سے آ؟ اچھا، ٹوں ٹوں دی آواز تہانوں سنی رہی۔ تصور علی، میں ٹوں ٹوں دی آواز نوں بند کریں۔ ایہہ اصل طور تے سولر پلیٹ تے پکھا ہے، پکھے ہوری چل رہے نیں، سوچو تاں بند کوئی نہیں۔ میرا اٹھن کارن دل نہیں کیتا تے اوہ ٹوں ٹوں دی آواز ہوندی آ رہی، کیونکہ دھپ وی پوری کوئی نہیں بھئی پکھا چل پوے، تے بند وی نہیں ہو رہیا، بھئی تھوڑا تھوڑا کرنٹ وی آ رہیا، تے ٹوں ٹوں دی آواز ایہہ آ رہی۔ میں کام پر جا رہا تھا اور راستے میں بیٹھ کر آپ کی براڈ سن رہا ہوں۔ اچھا ثقلین بھائی، ایہہ اجازتی، ایہہ اجازتی۔ تسی جی اپنا کم کرو، ایہہ براڈاں تاں آؤندیاں رہنیاں، تہاڈے کم ضروری نیں، ایہہ براڈ کوئی وی ضروری۔ ایہہ تے مینوں عادت پے چکی، تہاڈے نال تہاڈی آ کے زیارت ہوندی ہے۔ تے جناب، کم توں میں روکن پاروں تے نہیں نا ہوندا براڈ تے، تسی اپنا کم ضرور کرو۔ خیال ٹی وی نوں اپنے جناب تھوڑا جیہا خیالاں چ رکھنا۔ حاجی صاحب فرما رہے نیں، بس کچھ لوگ معنی جانے بغیر خود ہی اپنے مطلب کا معنی بنا لیتے۔ انج نہیں ہے۔ اپنے مطلب واسطے جنہاں نے وی لوگاں نے گھوٹالا کیتا نا قرآن حکیم دے وچ، ہن میں تہانوں دساں اک گل۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ میں تہاڈے واسطے دو چیزاں چھڈ کے جا رہیا ہاں۔ ایہدی تار لاہ دے، پکھے دی تار لاہ دے، ٹوں ٹوں ہوندی پئی۔ اک قرآن حکیم تے دوسرا اہل بیت۔ کی آکھدے ہو؟ دو چیزاں چھڈ کے جا رہیا ہاں، اک قرآن حکیم تے دوسرا اہل بیت۔ میں اہل بیت دے ایتھے جناب مخالف لوگ ویکھے نیں۔ میں ویسے فرقہ واریت توں بالاتر ہاں، فرقہ واریت نال میرا کوئی واسطہ نہیں، لیکن جیہڑی سچی گل ہے، اوہ سچی کرنی چاہیدی اے۔ اپنے مطلب نکالو گے نا، تے جناب تسی گستاخ ہو جاؤ۔ کچھ حدیثاں ایسیاں نیں جنہاں دے تسی منکر ہو جاؤ گے، اگر اپنے مطلب نکالن لگ پئے تاں۔ بہرحال، رانا شفیق صاحب، ڈاکٹر رانا شفیق صاحب آکھدے پئے نیں کہ جناب موسم بہت پیارا ہے۔ بالکل جی، فیصل آباد میں بھی۔ ہاں جی، موسم بڑا پیارا ہے جی۔ اللہ کرے تہاڈے دل دا موسم وی صحیح رہوے اور میرے دل دا وی صحیح رہوے۔ جیسے آپس کے آواز ہو، جیسے آفس کی آواز ہو۔ بالکل جی، آواز بند ہو گئی، ٹوں ٹوں بند ہو گئی۔ انجینئر تنویر بھٹی صاحب، تسی دسنا کیونکہ تہانوں سنائی دے رہی، مینوں تے فیر مسلسل سنائی دے رہی ہے، اور مسلسل جیہڑی شے نوں سندے رہیے نا، اوہدی فیر عادت ہو جاندی تے اوہ فیر اوہدیاں گندیاں گلاں وی چنگیاں لگدیاں، کیونکہ اوہنوں مسلسل بندہ سن جو رہیا۔ اوہ مینوں تے فیر اوہ کوئی نہیں ہن محسوس ہوندا بھئی مسلسل سن رہیا۔ جیہڑا صرف اپنا ہی، اچھا جی، میں آکھدا پیا سو بختاں والے اج ہی اپنی محنت نال آون والی کل سجا کے رکھنی ہے۔ اپنے بچیاں دی تربیت کرو، بچیاں نوں کول بٹھاؤ، انہاں دے سامنے جناب اوہ کم کرو جیہڑا تساں کرنا ہے تے جیہڑا انہاں نے وی کرنا ہے۔ آکھن نال بچے نہیں سکھدے، ویکھن نال سکھدے نیں۔ جھولی بھر وی جاوے حرصی بندے دی، دل اوہدا خالی دا خالی رہندا ہے۔ جھولی بھر وی جاوے حرصی بندے دی، دل اوہدا خالی دا خالی رہندا ہے۔ جزاک اللہ خیر۔ UPS کی آواز، UPS دی آواز نہیں ہے جی، یہ ڈائریکٹ۔ اچھا، بہرحال، مجھے کبھی کبھی وقت ملتا۔ اچھا جناب ثقلین بھائی، تہاڈا بے حد شکریہ۔ اللہ پاک کی رحمت ہو رہی ہے جناب، اللہ دی رحمت ہو رہی ہے۔ اللہ دی رحمت کولوں کدی وی بے امید نہیں رہنا چاہیدا، اور اللہ دی رحمت کولوں جناب ایہہ نظارے ساڈے انسان واسطے نظارے لٹو۔ ہاں جناب، اصل طور تے نا جدوں کسے کول گل منوانی ہووے نا، اوہنوں اسی اسلام نال اٹیچ کر دینے آں۔ جدوں اسی ایتھے بندہ مارن کیہڑا اوکھا ہے، جنہوں چاہو گستاخ کہہ کے مار دیو۔ جناب، اسلام نے انسان نوں اک دائرہ کھچیا، اوہدے اندر رہنا۔ لیکن اتنا مشکل اسلام نہیں ہے جتنا اسلام نوں مولوی حضرات نے اور انہاں مفکراں نے بنا کے ساڈے پیش کیتا۔ رحمت ہے، رحمت دا نظارہ لو، نظارہ بندا۔ اچھا جناب، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ جناب ثقلین بھائی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حاجی صاحب ماشاءاللہ آکھدے پئے جی، تسی ماشاءاللہ سبحان اللہ۔ پرویز کا کیا حال ہے؟ پرویز جی بالکل ٹھیک ہے۔ تصور میرے کول بیٹھا، کالے کپڑے بدل کے آ گیا جناب، بارش وچ نہا نہو کے تے ایہہ میرے کول آ گیا۔ آزادی جیہڑی ہے نا جی، آزادی ہر چیز نوں پسند ہے، آزادی ہر چیز نوں پسند ہے، اور پابند رکھنا ایہہ جناب آزادی نہیں ہے۔ ذہنی طور تے لوگ کچھ پابند نیں جیہڑے آزاد نہیں نیں۔ اپنے خیالات نوں آزاد کرو۔ اک آزاد بندہ پنجرے وچ بند وی ہوئے گا نا، پوری دنیا دی سیر کر رہیا ہوئے گا۔ اور اک قیدی بندہ، اک غلام بندہ بے شک دنیا دے اُتے آزاد ہووے، لیکن دماغی طور تے اوہ قیدی ہی ہے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ اور جھولی بھر وی جاوے حرصی بندے دی، دل اوہدا خالی دا خالی رہندا ہے۔ دل اوہدا خالی کیوں رہندا ہے؟ اوہ حرص کر رہیا ہوندا ہے، ہوس کر رہیا ہوندا ہے۔ ایہہ قارون جیہڑا نا، قارون تاں بڑا وڈا خزانہ۔ اج وی تسی زمین پٹو گے تے زمین چ کوئی خزانہ نکلے گا، اوہ قارون دا ہی ہو سکدا، تیرا تے میرا رکھیا ہویا نہیں ہو سکدا۔ لیکن اوہدی حرصی آ، حرصی بندہ آ، اوہدا دل خالی ہی رہیا، جنہیں حضرت موسیٰ علیہ السلام تے فیر بڑی وڈی تہمت لا دتی اور اللہ دے عذاب دا مرتکب ٹھہریا۔ اس واسطے جناب، جتنا مل جاوے صبر کرو تے جتنا نہ ملے، جتنا مل جاوے شکر کرو تے جتنا نہ ملے صبر کرو۔ صبر دا دامن تھامی رکھو۔ اک رزق، روٹی، عزت، موت، ایہہ اللہ نے اپنے ہتھ چ رکھی۔ ہاں جی، ایہہ اپنے ہتھ چ رکھی۔ تعز من تشاء و تذل، جنہوں چاہوے عزتاں دیوے، جنہوں چاہوے ذلتاں دیوے۔ تے جنہوں چاہوے حق حلال دا رزق عطا کرے۔ رزق تہاڈے حصے دا تہانوں ملنا ہی ملنا ہے۔ اوہنوں حق حلال دا کر کے کھا لو یا حرام دا کر کے کھا لو، ایہہ ساڈے اپنے واسطے چ ہے۔ رزق جیہڑا نصیباں چ اللہ نے لکھ دتا ہے نا، اوہ لازمی ملنا ہے۔ اور حرصی بندے دا دل ہمیشہ خالی رہندا ہے۔ حرصی بندے دا دل کدی وی نہیں بھریا، اور نہ ہی حرصی بندہ تہاڈے سامنے آ جاوے تے سمجھ لینا کہ اوہنوں کوئی مطلب تہاڈے نال ہو چکا ہے، جیہدی وجہ نال لاگے آ گیا، اوہدی حرص کھچ کے تہانوں تہاڈے کول لے آئی۔ اج مخلص لوگاں دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈے واسطے بہت بڑا انعام ہے۔ اللہ صبر کرنے والوں کے ساتھ ہے۔ بالکل جی بھائی ثقلین صاحب، اللہ صبر کرن والیاں دے نال ہے، لیکن صبر کرن والا ہووے تے سہی نا۔ اسی بڑے بے صبرے ہو چکے ہاں، بڑے بے صبرے ہو چکے ہاں۔ ہر بندے نے سوچ لیا کہ جیہڑا مرن والا ہے نا، اوہی مریا ہے۔ ساڈے واسطے جیہڑی موت ہے نا، ایہہ نہیں بنی۔ ہر بندہ ایہہ سوچدا ہے۔ جنہوں تسی اپنے کندھیاں تے چا کے قبرستان تک پہنچا کے آ رہے ہو نا، دل دماغ ایہہ آکھدا بھئی ایہہ ہی مریا، اساں شاید نہیں مرنا۔ اس واسطے جناب، ہر بندے نے مرنا ہے، بیٹھا ایتھے کوئی وی نہیں رہیا۔ شاباش، ایتھے بیٹھا کوئی وی نہیں رہیا، ہر بندے جانا اس دنیا فانی توں۔ اپنے آپ نوں درست کر کے جاؤ تاکہ کل نوں جناب اگاں منہ دکھاون جوگے وی ہوویے۔ بہرکیف، اب ٹھیک ہے۔ انجینئر صاحب آکھدے، ایہدے وچ رکھ۔ انجینئر صاحب آکھدے پئے نیں کہ ہن ٹوں ٹوں کوئی نہیں جی۔ بالکل جی، ہن نہیں آئے گی ٹوں ٹوں، جتنے تک بجلی نہیں آندی۔ بجلی آ گئی تے فیر ٹوں ٹوں، میں پکھا چلا دینا۔ اچھا جناب، اگلا شعر ویکھیا ہے، ہمیں معلوم نہیں کہ اللہ ہمیں کہاں کہاں سے رزق دے رہا ہے۔ ثقلین بھائی، تہاڈے گھر دے وچ کوئی ایسا فرد ہے، کوئی ایسا جانور ہے؟ آکھدے نیں رزق عورت دے نصیباں دا ہے۔ ہاں جی، جے عورت دے نصیباں دا تے فیر عورت جدوں غریب آدمی نوں ویکھدی، اوہنوں چھڈ کے کیوں وگ جاندی؟ آہندے اولاد جیہڑی مرد دے نصیباں دی، جدوں اولاد نہیں ہوندی تے مرد اس عورت نوں طلاق کیوں دے دیندا؟ پٹھا کم چل رہیا نا۔ رزق عورت دے نصیباں دا ہے تے عورت اس بندے نوں چھڈ جاندی ہے جیہڑے بندہ غریب ہووے، تے اولاد مرد دے نصیباں دی ہے تے مرد اس عورت نوں چھڈ دیندا جیہدے چ اولاد نہ ہووے۔ اوہ پٹھا سارا کم چل رہیا ہے۔ باقی جناب، رزق جیہڑا ساڈا نا، جتھے جتھے لکھیا گیا، اوتھے اسی جا کے کھانے آں۔ میں پچھلے دناں وچ نا اک پہنچیا اک گھر، حالانکہ میرے خیال گمان وچ نہیں، اک بندہ میرے کول آیا ویسے ملن، میں سوں رہیا، دعا سلام ہوئی۔ اوہ ساڈا اچانک پروگرام بن گیا اک پاسے جاون، اوتھے اسی چلے گئے۔ اوتھے ساڈے واسطے روٹی سی۔ روٹی، اوہ بڑا عجیب جیہا، میں اگر اوہ کہانی میں ولاگ وچ سناواں گا، ولاگ کوئی بنا کے اپلوڈ کراں گا۔ اوہ میں سوچ رہیا سی، میں اس بندے نوں کہہ رہیا سی، میں کہیا شکر کر کہ اسی آپدا رزق کھاون واسطے آ گئے، تینوں ساڈے گھر نہیں اپڑانا پیا، کیونکہ اللہ نے ساڈے نصیباں چ لکھ دتا جیہڑا اسی تہاڈے کول کھاون آ گئے آں۔ جے تینوں گھر اپڑانا پوندا تے فیر تیرا کرایہ وی لگیا تے ٹائم we لگیا۔ اس طریقے دانے دانے پہ لکھا ہے کھانے والے کا نام، اور جتھے جتھے تہاڈا رزق لکھیا گیا ہے، اللہ نے خود تہانوں اوتھے پہنچا دینا۔ اک مینوں بڑی گل بڑی معتبر آ رہی، سنو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ اک بندہ حاضر ہویا تے جا کے دست ادب نوں جوڑ کے آکھن لگا، یا رسول اللہ، تسی اللہ دے نبی ہو، جیہڑا میرے ہتھ تے دانا ہے نا، امتحان واسطے ہو گیا، یہودی آ کوئی، جیہڑا میرے ہتھ تے دانا ہے نا، ایہہ کیہدے نصیباں چ ہے؟ آپ نے فرمایا کہ اک ایہدے چائنا دا نام لیا یا اس علاقے دا نام لیا بھئی اوتھے اک مرغا ہے جاوے کلر دا، ایہہ اوہدے نصیباں چ۔ اوہنے پھکا ماریا، ہسا، بھئی مذاق اڈاون پاروں، بھئی پھکا ماریا بھئی اوہدے نصیباں چ کتھوں ہے تے میں ایہہ کھا گیا۔ اوہ جدوں پھکا ماریا، اوہ دانا جا کے ایتھے اڑ گیا، اوہ غذا والی نالی وچ۔ اتوں زراعت دا کم اس علاقیاں چ ہوندا۔ جناب شوکت بھٹی صاحب آئے نیں عمان دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ، سب بھائیوں کو اپنے ضمیر کی اصلاح کرنی چاہیے۔ بالکل جناب، اپنی ضمیر دی اصلاح، ثقلین بھائی آکھدے پئے۔ جدوں جناب اوہ اتھے دانا اڑ گیا، اس زراعت دا کم ہوندا انہاں علاقیاں وچ، اوہ زراعت واسطے اوتھے گیا۔ جدے اوہنوں چیرا دے کے اوہ دانا کڈھن لگے نا، اس ٹائم مرغے نے اذان پڑھی۔ جدوں مرغے نے اذان پڑھی تے اس بندے نے ویکھیا، دانا باہر ڈگا، مرغے نے چگ لیا۔ ادوں اوہنے آکھیا کہ اوہنے اللہ دے نبی تے ایمان لے آندا اس بندے نے۔ ویکھو، جیہڑی شے جیہڑے نصیباں وچ ہے، اوہدے تیکر اللہ آپے ہی پہنچا دیندا ہے یا اس بندے نوں اس چیز تیکر بھیج دیندا ہے۔ اس واسطے جو کچھ جناب تہاڈے نصیباں چ ہے، اوہ تہانوں ملنا ہی ملنا ہے۔ دوسرے دے حق کھا کے کدی وی کوئی امیر نہیں جے ہویا۔ ایہہ میرا پکا تے کھرا تجربہ ہے۔ تسی وی بھئی کر کے ویکھ لینا کہ تہانوں اعتبار نہ آوے تاں۔ جیہڑا کسے دا حق کھاندا ہے نا، اوہ خوش نہیں رہ سکدا۔ ایہہ پکی ٹھکی گل ہے۔ ہر انسان اپنے آپ کو اچھا سمجھتا ہے۔ بالکل جی، میں تے اپنے آپ نوں کدی اچھا نہیں سمجھیا، میں تہانوں اچھا سمجھنا۔ اور جیہڑیاں گلاں میں تہانوں کر رہیا واں، ایہہ میں کوئی سمجھاون پاروں نہیں کر رہیا، اپنا سبق یاد کر رہیا واں۔ اک بندہ جا رہیا سی نا، کھوتی دے اُتے لد کے جا رہیا جناب چوڑیاں، تے اوہنوں آکھدا، "سنبھل کے میری بھین، آرام نال میری دھی۔" کھوتی نوں آکھدا۔ اوہ لوکاں آکھیا، "توں بے وقوف تاں نہیں ہو گیا؟ کھوتی نوں دھی آکھ رہیا، بھین آکھ رہیا، سنبھل کے میری بھین، آرام نال میری دھی۔" اس آکھیا، کھوتی نوں نہیں آکھ رہیا، ایہدے اُتے چوڑیاں لدیاں ہوئیاں نیں اور میرا عورتاں دی کلائیاں نوں ہتھ لگنا ہے، میں اپنا سبق یاد کردا جا رہیا۔ اسے طریقے میں تے سبق یاد کر رہیا۔ آج تو بھائی جان بارش ہو رہی، بارش جناب ہو رہی ہے، اپنا بھٹی صاحب، بارش ہو رہی ہے، لے آؤ روٹی۔ بارش ہو رہی ہے جناب، بڑی خوبصورت بارش ہوئی ہے اور موسم ٹھنڈا ہو گیا ہے۔ یہ تو اللہ کو معلوم ہے کہ کون اچھا ہے اور کون برا ہے۔ جناب، اللہ نوں معلوم نہیں، بندیاں نوں وی معلوم ہے۔ اللہ تے پردے رکھدا ہے نا، اللہ کدی کسے دے پردے چاک نہیں کردا۔ بندہ ہی ہے، انسان ہی ہے جیہڑا انسان دے۔ اچھا، اک گل بڑی ڈینجر مینوں یاد آ گئی، چلو میرے دوستاں دے کم آ جاسن۔ کدی سنی سنائی گل اُتے دھیان نہیں دینا۔ سنی سنائی گل اُتے دھیان دیو گے، بڑے رولے پاؤندے نیں۔ جیہڑا بندہ تہاڈے متعلق کوئی گل کر رہیا ہے نا، اس بندے نوں تسی ڈائریکٹ، مطلب، اوہدے نال گل کر سکدے ہو کہ ایہہ گل جیہڑی تہاڈے کناں دی کچھ سنیاں ہوئیاں گلاں وی جھوٹیاں ہو جاندیاں نیں۔ اج جیہڑے رشتیاں دے وچ دراڑاں آ رہیاں نیں یا کہ جیہڑے اک دوسرے کول دوریاں ہو رہیاں نیں، ایہہ سنیاں سنائیاں گلاں۔ نہیں، تیرے بارے تاں انج آکھدا پیا، اوہنے تاں تینوں انج آکھیا چا، اوہ تاں تیرے بارے انج پیا کردا۔ اوہنے آکھیا، اچھا، میرے بارے انج پیا کردا۔ ایہہ فیر لوکاں نے اوہدے تیکر گل پہنچانی۔ اس طریقے جیہڑی سنیاں سنائیاں گلاں نیں، ایہہ جناب رشتے وچ خرابی پیدا کر رہیاں۔ انجینئر تنویر بھٹی صاحب آکھدے پئے، محمد علی بھائی، وہ میرے سر میں درد ہے نا، تو اس وجہ سے وہ آواز عجیب سی لگ رہی تھی۔ اچھا جناب، اللہ کریم تہاڈے سر دا درد ختم کرے، سر دا درد ہٹاوے۔ جیہڑے لوک سر دے درد بنن دا سبب بن رہے نیں، اللہ پاک انہاں نوں تہاڈے کولوں دور کر دیوے۔ اور اگر جے تہاڈے کھان پین دا کوئی مسئلہ ہے، تے جناب تسی کوئی مستند حکیم یا ڈاکٹر نال ضرور مشورہ کر لوو، تاکہ تہاڈا معدے دی وجہ توں وی سر درد ہو سکدا ہے۔ میرا مشورہ ہے۔ تے کسے نوں دو شیواں کدی وی نہیں فری چ دینیاں چاہیدیاں۔ ایہہ اک مفت مشورہ۔ میں بچے دا، تصور علی دا ہی کن خراب ہویا، کن۔ تے میں ڈاکٹر کول گیا، اس میرے کول مشورہ فیس جیہڑی لئی ہے، اوہ مینوں اج وی یاد، 1300 روپیہ۔ علاج میں خود کیتا۔ جناب، مشورے جیہڑے اچھے مشورے نیں، لوک اوہدے پیسے وی لے لیندے ہوندے جے۔ تے میرا مشورہ تہانوں کہ تسی کسے اچھے ڈاکٹر نال ضرور رابطہ کرو۔ اچھا جناب، آکھدے محمد علی بھائی، اوہ میرے سر، اچھا جناب، شوکت بھٹی صاحب فرما رہے نیں کہ بھائی جان، اگر کسی نے حق کھایا ہے نا کسی انسان کا، تو آخرت میں اس کے اوپر بہت سختی ہوگی۔ آخرت دی تے سختی جیہڑی ہے نا، ایہہ تے بونس ہے۔ جیہڑا کسے دا کسے نے حق کھایا، اوہنوں دنیا تے دینا پونا ہے۔ دنیا دے اتے جیہڑے حقوق العباد ہے، ایہدی پامالی کرن والا بندہ، اللہ جیہڑا نا، اوہ غفور الرحیم ہے، بڑی وڈی ذات ہے۔ انسان دے غلطیاں، گناہ، نماز، روزہ، حج، زکوٰۃ، اللہ معاف کر سکدا ہے، اوہ غفور الرحیم ہے۔ لیکن جیہڑے تسی انساناں نال معاملات کرنے نیں نا، ایہہ تہانوں معافی نہیں ملنی ایہدی۔ میں کراں، نہیں ملنی معافی۔ اگر اوہ بندہ معاف کرے گا، فیر معافی ہوئے گی۔ انسان، حقوق العباد دی پامالی کرن والا بندہ جناب، اوہ بڑا سزا دا مرتکب ہوندا ہے۔ بختاں والے اج وی اپنی، اچھا، میں گل کردا، جھولی بھر وی جاوے حرصی بندے دی، دل اوہدا آرام نال چلا۔ تصور علی، تھوڑے پچھے ہوئے۔ کھانا وی آ گیا جناب، کھانا وی کھانا ہے اور براڈ تے وی نہیں جانا۔ تے کی بنے گا ہن، تسی مشورہ دے دیو۔ بھائی محمد ثقلین صاحب، تسی کم تے نہیں گئے ہو؟ کم تے جاؤ، بچیاں واسطے روزی کماؤ۔ تہانوں وی تے کما کے اگلے کھویندے رہے نیں۔ کوئی تہاڈے تے کسے نے احسان جتایا؟ تہاڈے جیہڑے ماں باپ آن، تہانوں کر کے کھویندے رہے، ہن تہاڈا اوہ تسی بدلہ اپنے بچیاں نوں دے رہے ہو۔ تے بچیاں دے اتے کدی وی احسان نہیں جتانا چاہیدا کہ میں تیری خاطر کچھ کر رہیا۔ اللہ نے تہانوں اپنے بچیاں واسطے منتخب کیتا۔ کی خیال ہے، اسی روزی نہیں کماواں گے تے اسی جناب بچیاں نوں انہاں دی روزی بند ہو جائے؟ نہیں جی نہیں، روزی اللہ کریم دے رہیا نا، ہر ذی روح نوں اللہ نے روزی دینی۔ ہن تسی کی آکھدے ہو؟ میرا کھانا آ چکا ہے، کھانا وی میں کھانا چاہ رہیا۔ اور اگر میں دوبارہ براڈ تے آواں تے کی خیال ہے، میرے دوست تشریف لے کے آ جاون گے؟ میں کسے لوکیشن تے بیٹھ کے فیر اپنا اوہنے چر مائیک وی چارج کر لینا واں اور چارج کر کے فیر دوبارہ براڈ تے آ جانا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ اگر کوئی میری گل بری لگی ہووے تے جناب اوہدے واسطے میں معذرت خواہ۔ میں تہاڈی دل آزاری کرن واسطے تے نہیں آندا، میں دلاں نوں جوڑن دی کوشش کر رہیا ہوناں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ تھوڑی دیر توں بعد، اک ادھے گھنٹے توں بعد انشاءاللہ تعالیٰ دوبارہ میں براڈ تے آ رہیا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، اپنے بچیاں دا خیال رکھنا اور اپنے پریوار دا خیال رکھنا۔ اگر دنیا دے وچ کوئی قیمتی چیز ہے تاں تسی خود ہی ہو۔ اپنا خود دا بڑا سارا خیال رکھنا۔ پاکستان زندہ باد۔ ہم آ جائیں گے براڈ، تسی براڈ تے جناب تشریف لے آنا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ ملدے ہاں اک بریک توں بعد۔ تہاڈے تے میرا رب راکھا، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے۔ پائندہ باد۔